آمدے نے میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام سفر کر رہے نے تے چل دیاں بیت اللہ آیا اللہ تو انہوں بیت اللہ لے جاوے میرے ابیرا اللہ اسی سال اپنے کر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے میرے ابیرا میرے آقا آئے نے تے میرے پیغمبر دے جانشار میرے نبی دے صحابہ نال نے میرے ابیرا آقا فرمام دینے اے بیکھو بیت اللہ دیاں چابیاں کدے کون نے بیت اللہ دیاں چابیاں میرے ابیرا آقا فرمام دینے فرمایا بیت اللہ دیاں چابیاں اسی عمرہ کرنا چاہنے آقا علیہ السلام نو کسے دسے آکھیا سونے حضرت عثمان نام دا بنداوے او دے کول بیت اللہ دیاں چابیاں نے میرے ابیرا بلایا گیا عثمان نو اجے کلمہ نہیں پڑھیا اجے نبی پاک دا کلمہ نہیں پڑھیا حضرت عثمان آئے نے اور لوگوں میرے آقا فرمان دینے فرمایا عثمان بیت اللہ دیاں چابیاں دے دے اسی عمرہ کرنا چاہنے عمرے دی نیت نہ لائے میں آیا تے میرے غلامی نال آئے نے میرے ابیرا عثمان کلمہ نہیں پڑھیا فرمان دینے نہیں میں تھانو چابیاں نہیں دے مانگا مرکز ام القرآ دے اندر آنے والو حضرت عثمان نے انکار کیتا تے چابیاں کدی سجے ہاتھ تے چھوٹ دینے کدی کھبے ہاتھ تے چھوٹ دینے نام دی چھنکم دیاں آبادہ آ رہیاں نے میرے ابیرا آقا فرمام دینے فرمایا عثمان آج مان نہ کر صدا دن ایک جیسے نہیں ہو رہے دے صدا وقت ایک جیسا نہیں رہندا میرے ابیرا توجہ کرنا دراؤ اور لوگوں جدو مکہ فتح ہوئے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اللہ تعالیٰ نے فتح دیتی ہے نا چابیاں میرے مصطفیٰ دے ہاتھ دے اندر او بیت اللہ رب دا کر جہراوے حضرت خلیل پیغمبر نے بنایا او دیاں چابیاں میرے مرشد پاک دے ہاتھ دے اندر سرکار مدینہ امام الانبیاء نے چابیاں پھڑیاں ہویاں نے حضرت عثمان لوگو ایک کون عثمان میرے پیغمبر دا دوہرا دماد عثمان جنہوں میرے آقا نے آکھیا عثمان فی الجنہ عثمان جنتی شہداد آوے حضرت عثمان آئے نے میرے ابیرا عجب نبی دا کلمہ پڑھے آوے نبی تے ایمان لے آمداوے چابیاں بیت اللہ دیاں میرے آقا دے ہاتھ دے اندر میرے ابیرا آقا کدی چابیاں نو ادھر سٹھ دینے کدی ادھر سٹھ دینے اونا دیاں چھنکم دیاں آبادہ دیاں نے میرے آقا فرمام دینے سرکار مدینہ امام الانبیاء فرمام دینے عثمان میں تینوں آکھیا سی صدا دن ایک جیسے نہیں رہندے تینوں میں کیا سی صدا وقت ایک جیسا نہیں ہو رہندہ کل تیرے ہاتھ دے اندر آج ساڑھے ہاتھ دے اندر میرے آقا علیہ السلام فرمام دینے عثمان اے چابیاں لے لاؤ قیامت تک تیری آل اولاد دے اندر اے چابیاں جان گیاں آج بھی بیت اللہ دیاں چابیاں جنام دے ہاتھ دے اندر نے او میرے عثمان دی لڑی دے اندروں نے میرے ابیرا لوگو صدا وقت ایک جیسا نہیں دے رہندہ او میرے اللہ چاہوے او بادشاہانو فقیر بنا دے وے او چاہوے تے فقیرانو بادشاہ بنا دے وے او چاہوے تے وزیرانو گلیاں تے ککھاں گو رول دے وے او چاہوے تے صدیاں دے بیمارانو او شفاواں عطا کرم تے قادر میرے ابیرا توجہ کرنا نراؤ اے سارا نظام میرے بادشاہ داوے اے سارا نظام میرے اللہ داوے میرے ابیرا توجہ کرنا نراؤ ہے او اپنی مرضی والا جو چاہے سو کر
کردا ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردا ایک او کلا باج شریکوں تے ہے بے سلطان امردا ایک او کلا باج شریکوں ہے او سلطان امردا بادشاہانو تختوں سٹھے تے پل وچ کرے ویرانا بادشاہانو تختوں سٹھے تے پل وچ کرے ویرانا آجزاں تے مسکینہ تائیں او دے دے ویس تخت شہانہ میرے ابیرہ مرضیاں میرے بادشاہ دیاں او جیدہ چاوے وقت بدل دے وے او جنو چاوے شفاواں دے دے وے او جنو چاوے عزت دے دے وے رب کسے نو عزت دے وے نا تے حسد دی اگ دے اندر نہ جلیا کر رب کسے نو عزت دے وے نا تے کسے دی عزت وے کے سڑیا نہ کر رب کسے نو عزت دے وے نا او دے خلاف روپو گنڈا نہ کریا کر رب کسے نو عزت دے وے نا او دے بارے چگلیاں نہ کریا کر رب کسے نو عزت دے وے نا او دے بارے بدعا نہ کریا کر رب کسے نو عزت دے وے نا او دے بارے دل اندر حسد پیدا نہ کریا کر اے گڈی ویکھ کسے دی نہ سریا کر نہ اوکے ہوکے پڑیا کر نہ بیکھی کم شریکاں دے اے سکھ مل دینے نال نصیباں دے او جنو چاوے بادشاہ بنا دے وے میرے امیرہ آج کئی بندے نے اللہ عہدہ دے دے وے نا لوگوں وقت بدن لگیاں ٹائم نہیں جے لگ دا اللہ کسے نو عہدہ دے وے نا اپنے عہدے دے نشے اندر آکے غریب نال زیادتی نہ کرے آجے اپنے عہدے دے نشے اندر آکے امیر دا ساتھ نام دے آجے اپنے عہدے دے نشے اندر آکے میرے ابیرہ اوے او بادشاہ جڑے نے ہواواں دے اندر اور سفر جڑا کردہ جہاداں دے اندر سفر کرن والے اور جنہ دا لائف سٹائل دنیا نے ویکھیا اور جڑے ہزاراں گڈیاں تے نکلن والے اور جنہ دے اگے پیچھے لوگ نظر آؤندے سن آج انہاں دیاں قبراں بنیاں نے تے قبراں تے کوئی جانا بھی پسند نہیں کردا اور جنوں ملن واسطے ٹائم لیا جاندا سی نا اور جنوں ویکھن واسطے دنیا ترس دی سی نا آج قبرستاناں دے اندر پے نے تے انہاں دیاں قبراں تے کوئی مٹی پان واسطے نہیں ہوندا اپنے عہدے دی لالچ اندر اپنے عہدے دے غرور اندر کسے دے ظلم نہ کری عہدہ صدا نہیں ہو رہندا بڑے بڑے وزیر آئے تھے ٹر گئے